رئیس المحدثین حضرت عبداللہ بن مبارک او اللہ دا ولی ہے جندی زبان تے ہر ویلے قرآن ہوندا ہا یا نبی دا فرمان ہوندا ہا اٹھ دے مہندے اللہ دا ذکر کریندے ان چنانچہ ایک ڈیمہار ایک بابا آیا جندے ہاتھ وچ سوٹی آئی روندا ودا ہا چیخدا ودا ہا آپ دے سامنے آیا آپ فرمیندن وے اللہ دا بندہ خیر تہے آدھے وے اللہ دا ولی خیر ہوئے آتا روانا اج 30 سال تھی گن میرے جسم تے ملا نکل دے میں علاج واسطے حکیمیں کنے وینا طبیبیں کنے وینا مگر میں کو فرق ذری ہے کوئی کہے نہیں اج 30 سال تھی گن میں کو نیندہ آرام نہ رات دا چین میرے رشتے دار بھی میرے کنے ہن نفرت کرن پے گئے میری اولاد بھی نفرت کریں دیئے رات سوچے می کہ حکیمیں تے طبیبیں کنے تگیاں کڑیں اللہ دے ولی کنے بھی ونجا ہا تیرے کنے آیا کوئی منت لاویں ہا میری تھوڑے کنے جان چھڑواویں ہا آپ فرمیندن اے دسا تیرے کنے کوئی مال مڈڑی بھی ہے کہ کائنا اوہاں کہ وہ اللہ دا ولیہ زمینہ بھی بہویں مال بھی بہویں آپ نے فرمایا فلانی جاتے ہے کو کھو کھٹوا اوہاں کہ سہی دے نال کیا تھی سی فرمایا تو کھو کھٹوا او کھو وچو پانی لوگ پیسن مسافر پیسن آندڑ ویندڑ والے پیسن کوئی جانور پانی پیسی اللہ تے کوئی شفاء کاملہ آجلا نصیب فرما دیسی چنانچہ او بندہ گیا بابا گیا بزرگ گیا اون کے کھو کھٹوایا مہینے بعد کھو کھٹیج گیا لوگ پانی پیون پائے گے اللہ دی قدرت دیکھو رب دا کمال دیکھو 1.5 مہینے دے بعد او آدمی دا پھوڑا ختم تھی گیا خوشیاں آ گئیاں او واپس آیا ہوا کہ عبداللہ بن مبارکہ کیا وجہ بنی ہے میرا ملا ختم تھی گئے میرے جسم دے وچ کوئی درد بھی کہے نہیں آپ رو پہ آپ نے فرمایا میاں جڑے ویلے مخلوق راضی تھی ونجے تا خالق بھی راضی تھی ویندے او میرے سننا لے سامعین میرا بیان چھوٹا جیاں کلپ دوستاں کو بھی جائے چاہ جڑے مستقل شوگر دے مریضن مستقل بلڈ پریشر دے مریضن مستقل گردے دے مریضن مہلک مراد مبتلائن انہیں کو آکھو اللہ اگر تو آکو طاقت دیتی ہے تا کہیں غریب کو فلاح دے ذریعے کامیابی دے ذریعے اپنے پیسے دے کے اوندا علاج کرواؤ چاہ تے اوندا پتہ یا خدا کو ہوئے یا او کو ہوئے میں یقین نہ لادا اللہ تو آجا میجا بیماریاں مکا دے سی کیونکہ اللہ کو مخلوق پیاری ہے جڑا مخلوق نال پیار کرے خالق ہوندے نال پیار ضرور کریں دے سامعین اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے جی میں تساں میری یہ بیان سن کے دے کو خدا را اپنی انگل دے اشارے نال نا سبسکرائب بھی کر دیو ایک شیئر بھی کر دیو تے مہربانی کر کے تلے تجاویز بھیج دیتا کرو کہ 2021 جڑے میرے بیان آندے پن یہ سپیشل ایک میں بندہ رکھے اور اپنی محبت نالو میری ریکارڈنگ کریں دے انٹرنیٹ تے بھی چڑھا دیں دے تو سا اتنا مہربانی کرو انگل دبا کے سبسکرائب کرو چاہ تے شیئر کرو تے تلے کمنٹ دیتے کرو تے عمل کرو تے میرے واسطے دعا بھی کرو بہت شکریہ تواڈا